میں جنت اونوں دیاں گا تساں کتھے وکھاؤ مینوں کیڑی تھاں تے میں تواڈے نال وعدہ کیتا ہے رب قرآن وچ فرماوندا ہے تساں اللہ دے بہتان لاؤندے جے بہتان لاؤندے جے خدا دی قسم کر کے انا توجہ فرما تائیں صدقے جاواں جدوں حضرت سیدنا امام زین العابدین بیمار کربلا نو امام اسماعیل نے ویکھیا کعبے دا غلاف کھڑی کھڑے نے ادھی رات دا ویلا ہے ہن اے گمراہی والے نہیں سن اے نور والے سن سراپا ہدایت والے سن صدقے جاواں امام زین العابدین سرکار ادھی رات دا ویلا ہے طواف خالی ہویا پیا کوئی بندہ طواف کرن والا نہیں امام زین العابدین سرکار نے ادھی رات نو کعبے شریف دا غلاف پھڑیا ہویا ہے تے آکھدے نے یا مولا کریما تیری دھرتی دے پتھر تھوڑے نے میں مجرم دے گناہ چوکھے نے مولا کریما مینوں معاف فرما دئی مینوں قیامت دن پکڑ نہ کری یہ گل فریاد کرتے ہیں پھر زمین تے بے ہوش ہو کے ڈگ پیندے نے جھٹ تو بعد ہوش آਉਂدا ہے پھر کعبے دا غلاف زین العابدین پھڑ لیندے نے فرماندے نے او ربا تیری دھرتی تے درختاں دے پتے تھوڑے نے میں مجرم دے گناہ چوکھے نے مہربانی فرماوی مینوں پکڑ نہ کری اینی گل کردے پھر بے ہوش ہو جاندے نے امام اسماعیل فرماوندے نے میں پریشان ہویا جدوں حالت ویکھی میں سوچیا بندہ کون ہے کیڑا بندہ ہے کیڑا ایڈا وڈا مجرم ہے جڑا ادھی رات نو دنیا ستی پئی ہے اے جاگدا ہے تے روندا ہے تے تڑفدا وے فرمایا میں گیا واں جا کے بے ہوش امام بے ہوش ہوئے بندے نو جا کے ویکھیا صدقے جاواں جدوں چہرے تو کپڑا ہٹایا تے ویکھیا بیمار کربلا زین العابدین سی حسین پاک دا پتر سی میں عرض کرنا وا قبلہ تساں اہل بیت وچوں جے تو اصل بخشے تے پاک لوگ جے آپ فرماؤندے نے اسماعیل دھوکھے وچ نہ پا رب دی بارگاہ وچ نسب برادری نہیں چلتی مولا دی بارگاہ وچ عمل ویکھیا جانا ذرا ذوق نال سبحان اللہ صدقے جاواں خدا دے بندے او چانن میرے پاک نبی دتا خبردار مت گناہ کر کے اللہ دی نافرمانی کر کے تے سمجھی کھڑاؤں میں جنت مینوں لبنی ہے جنت گناہاں نال نہیں لبدی رب دی نافرمانی نال نہیں لبدی جنت جدوں وی لبدی ہے پاک حسین سرکار وانگوں قربانیاں دے نال لبدی ہے ادھر ویکھ گمراہی یہودیاں دی سی انہاں نے قرآن کھول کے ویکھ اساں اج انگلش بک جو پڑھنے سانو قرآن دا پتہ ہی نہیں رہا قرآن دی سمجھ نہیں رہی اس واسطے اساں دیاں گمراہیاں وچ پے گئے جیڑی گمراہی یہودیاں دے اندر ہوندی سی او بھی سمجھدے سن اساں جو بھی کران گے اساں جنتی پکے ہو گیا تے اساں بھی سمجھنے اساں جو بھی کران گے جنتی پکے ہاں اساں نسبت والے ہاں اساں نو جہنم نال کی واسطہ ہے سانو جہنم سان نہیں کوئی نہیں خدا دی قسم کر کے آنا ہے ہن ایتھے ہی کوئی ایک نعت خاں بیلی پڑھدا سی پیا نعت خاں ایتھے ایک نعت پڑھ رہا سی جڑا آندا سی پیا آ جنت طواف کر میرا میرے دل میں حضور رہتے ہیں میں سندا سا پیا تے مینوں یاد پیا ہوندا سی اوہی گمراہی ہے جڑی پہلے لوکاں وچ یہود و نصارا وچ ہوندی سی اج ساڈی قوم وچ وڑ گئی ہے ہاں جی میں کہو بے وقوفا کی پیا نے پتہ ہی منہ وچوں پکدا کی پیا وے ہاں جی آ جنت طواف کر میرا بوٹھا ساڈا ہے جنت ساڈا طواف کرے وہ چلے جس جنت کی خاطر علی روندے رہے پاک عمر روندے رہے صدیق اکبر روندے رہے صدقے جاواں پاک حسین نے جے پیچھے 72 تن شہید کرائے اللہ قرآن فرماؤندا ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ ذرا ذوق نال سبحان اللہ رب فرماؤندا ہے میں مومناں نو جنت دتی ہے تے انہاں دی جان تے انہاں دے مال لے نے ایڈی قیمتی جنت خدا دی قسم کر کے آنا اللہ سونا سانو قرآن فرماؤندا ہے میرے تو منگو ربنا آتنا
فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. ذرا آخو نا سبحان. اس واسطے خدا دے بندے ایڈا فکرا کسے بھی نہیں آخیا. پھر ساڈے کرتوت ویکھ، کرتوت ساڈے کافراں تو بدتر تے جنت نو آکھنا وا طواف کر میرا، میرے دل میں حضور رہتے ہیں. میں ایک جگہ ہری پور ہزارے تقریر تے گیا تے اسی طرح نعت کا نعت کیا پڑھیا جنت طواف کر میرا، میرے دل میں حضور رہتے ہیں. میں اوندا بوٹھا ویکھیا تے گونگلوں وانگو چھلیا پھردا ہے. میں اودی حالت ویکھی، مچھاں ویکھیاں انج جویں جناب ٹھوئیں دی پوچھل ہوندی ہے. میں آخیا بیلیا حالے تیرے دل چ حضور وسدے نے تے انگ حالت انگریز دی بنائی پھرنا ہے. وہ ظالما جس دل چ حضور وسدے نے او دل میرے علی گولی ورگے دا ہوندا ہی. او دل تیرے میرے ورگے منوساں دے نہیں ہو سکدے. او پیا پاکاں دا دل نہیں، او بابے فرید دا دل نہیں. جس دل دے اندر پاک مدنی وسدے نہیں، خدا دی قسم کر کے آنا. پر انہاں پاکاں نے بھی کدی نہیں آکھیا آ جنت طواف کر میرا. جنہاں دے دل وچ حضور وسدے ہون او بھی ہمیشہ روندیاں لنگ گئی ہے. سخی سلطان باہو فرماؤندا ہے رے راتی رتی یارا نیند نہ آوے اتے دن نو رہے حیرانی. ہو پر عارف دی گل یارا عارف جانے، عارف دی گل یارا عارف جانے اتے کی جانے نفسانی. او کر عبادت کچھ حاصل ہوئے کہ تیری ضائع گئی جوانی. او وہ نصیب او دنا دے باہو وہ نصیب اتنا دے باہو جنا ملیا پیر جیلانی. حق فرید سبحان. خدا دے بندے ذوق نال سمجھ ادھر ویکھ. او جنہ پاکاں نے رات نو اٹھ اٹھ کے یار نو منایا، جنہ راتی بسترے چھڈے نے دل نو صدقے جاواں انہاں پاک نبی دی تابعداری دے مطابق ہر کام کیتا ہے. جنہاں نے اپنی اولاد نو بھی دل چ نہیں وسایا، اپنی بڈھی نو بھی دل چ نہیں وسایا، اپن جناب دنیا دی کسے شے نو دل نہیں دتا. ایک دل مولا نو دتا ہویا سی
کدی انہاں بھی یہو جہ دعوے نہیں کیتے جڑے آپا پہ کرنے اوہی فخر تے غرور نے شیطانیاں نے گمراہیاں نے جڑیاں یہودیاں دے اندر سن او جو بھی کردے سن آپ نو جنتی سمجھدے سن اساں اوہی لعنتاں وچ پھس گئے ہاں اساں بھی اج سمجھنے اساں بھی جنتیاں جو مرضی کران گے ساڈی جنت پکی ہے اساں دو چار